ناں تساں لینا ہے، تہاڈیاں بھرپور تاڑیاں۔ فخر پنجاب، فخر پاکستان جناب، جناب عاقب سدیانوی صاحب، بسم اللہ، جناب عاقب سدیانوی صاحب، بہت شکریہ، بہت نوازش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دھرتی کوٹ بھوجوانہ دی باشعور تے غیور عوام نوں عاقب سدیانوی دی طرفوں محبتاں بھریا سلام۔ میری دھرتی دے دو وڈے شاعر، مہر اللہ دتہ ندیم ناہرا صاحب میرے توں پہلے پڑھ گئے، تے مہر قاسم کالوآنہ صاحب، ہر دل عزیز شخصیت، ہر دل دی دھڑکن، انہاں میرے توں بعد پڑھنا ہے۔ انہاں دوواں شاعراں دے، چونکہ اج دی تقریب دے سٹیج سیکرٹری رحمت اللہ مسافر صاحب، ندیم صاحب اور مہر قاسم کالوآنہ صاحب، مخدوم رب نواز ہاشمی صاحب دی ایہہ لائیاں ہوئیاں بوٹیاں، اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے تے انہاں دی چھاں تے سانوں باہن دی ہمت اور توفیق دیوے۔ دوستو، جیہڑے آ میرے کھبے پاسے بھرا آئے ہوئے، چونکہ اتھوں ستیانہ تے کوڑیاں صاحبہ ہکو جیہا پندھ ہے۔ آئے کوڑیاں صاحب والے بھرا، او اپروں ستیانے مکھانے والے بھرا، جیہڑے میرے وطن والے بھرا ہن نا، ایہہ داد دیون تے بندی ہے خوشامد۔ مہر ریاض گنوار صاحب، آ جیہڑے ہن پہلیاں کرسیاں والے میرے پتر بھتریے تے بھرا بیٹھے نے، ایہہ چپ کر کے بیٹھے رہن تے چس کائی نہیں۔ قاسم کالوآنے ورگے شاعر میرے اتوں پڑھنا ہے تے پچھلے بھرا داد دیندے بیٹھے ہوون تے ایہہ پہلیاں کرسیاں والے خاموش ہوون، چساں کئی نہیں۔ چساں بناونیاں۔ ساڈے عزیز بھائی عباس دی ایہہ خوشی ہے تے اساں اینوں سیلیبریٹ کرنا ہے سارے بھراواں تے انج کرنا ہے کہ اک یادگار ہووے۔ ویڈیو بندی پئی ہے۔ ہر بندہ جیہڑا ایتھے محفل وچ موجود ہے، جینوں اگھلا آندے پئین، بسترے دا انتظام ہے، او جا کے سیں جاوے۔ جیہڑا جاگدا بیٹھا ہے اپنے سوہنے سوہنے ہونٹاں چوں، واہ بھائی واہ، یا بہت اچھے، یا بہت خوب، جیویں وی ہو سکدا ہے۔ تھوڑی جیہی تکلیف کرنی ہے بھائی قمر، بھائی منور۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا۔ اتنی ساری گل آئی۔ بسم اللہ جی۔ میرے سوہنے ویر مہر ریاض گنواس صاحب، رئیس آف چک گنواساں، جناب منظور بھائی، میرے مسیر خان محمد صاحب، میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا، مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ سدا سلامت رہو۔ اک سوہنا جیہا نعرہ ہونا چاہیدا ہے، نعرۂ حیدری۔ ایہہ نعرہ تے تھکیڑے لاہ دیندا ہے۔ بسم اللہ۔ میرے بہت ہی پیارے مسیر جناب خان محمد، اج دے مشاعرے دیاں مینوں بہت ساریاں سفارشاں۔ سب توں پہلا حکم میرے خان مسیر دا، اس توں بعد میرے بھرا ساجد مرحوم دا پتر منیر، انہاں دا شاگرد، ایہہ ساڈا آ پورا تریٹکا انہاں دا شاگرد ہے مستریاں دا۔ تے ڈیوٹی دیونی آئی مہر قاسم کالوآنہ صاحب، اج چونکہ رجانے مشاعرہ آئی مہر قاسم کالوآنہ دے علاقے چ، تے میں وی اتھے مدعو ہاں، تے مہر قاسم کالوآنہ بانی آئی، لیکن اس مشاعرے چوں ڈیٹ کھوہ کے مہر قاسم نوں اتھے آندا ہے۔ مہر قاسم کالوآنہ ہک شاعر دا ناں نہیں، ہک زمانے دا ناں ہے جی۔ بسم اللہ، اللہ سلامت رکھے۔ ایہہ قدر، اسی ہیں نا چونکہ مردہ پرست قوم، جیندیاں قدر نہیں کریندے۔ تے توفیق ہووے، اللہ سانوں اتنا شعور دیوے کہ اسی انہاں لوگاں نوں سمجھ سکیے، سن سکیے۔ بھائی جان ملک غلام عباس، اج دی تقریب دے دولہا، استاد محمد عامر صاحب، عالم شیر صاحب، ملک عارف، آفیسر پنجاب پولیس، ماسٹر غلام شبیر، ملک اللہ بخش، ملک منظور صاحب، ملک محمد اقبال صاحب، جناب ملک منور عباس صاحب اور جناب ملک مہر وزیر بھوجوانہ سیال صاحب، سردار دیدار خان بلوچ صاحب، سردار یاسین خان بلوچ صاحب، ملک عرفان حیدر اور جتنے وی دوست احباب موجود ہن، جناب دی خدمت وچ اک دوہڑا کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جدا عاقب سیت ڈلارے۔ بسم اللہ۔ تساں بولنا تے چس بندی ہے جی۔ بسم اللہ، بسم اللہ۔ اوئے بسم اللہ، تیرے واسطے انعام نہیں، ٹرافی ہے۔ میرے وڈے بھرا مہر ریاض کا واسطہ، اوکھے ہو کے سٹیج تے آونا۔ بسم اللہ جی، اللہ سلامت رکھے۔ میرے پتر بھتریے بھرا سارے سٹیج تے موجود ہن۔ میں صرف گراؤنڈ بناونا ہے مہر قاسم واسطے۔ میں کی پڑھنا ہے؟ ندیم نارے جتھے سٹیج چھوڑیا ہے، اتھے مشاعرے مک جاندے ہن۔ تے مہر قاسم کالوانہ اک بے مثال ناں ہے۔ میں مسکین چونکہ وطن دا ہون دی وجہ توں یا انہاں دا قریبی ہون دی وجہ توں۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ اللہ سلامت رکھے میرے ویر نوں۔ جداں، بسم اللہ، اللہ سلامت رکھے، جداں ساڈا ناں نہ ہی ہوندا نا، اداں اس پنڈ وچ، بسم اللہ، مہر قاسم اللہ دتے لٹی دے تھرو، بھائی منظور، ایہدا نکا بھرا ریاض، اس توں نکا بھرا، اللہ تعالیٰ کروٹ کروٹ جنت نصیب کرے میرے بھرا راجہ مظہر نوں۔ اساں کوٹ بھوجوانے چوں شاعر بنے آئے، واللہ بخدا۔ تے ایویں ڈیوٹی لواون واسطے، حاضری لواون واسطے نوکری دیندے پئے آئے کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ او پٹ گھتنا ایہو جہا لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ بسم اللہ۔ بھائی جان، اللہ سلامت رکھے۔ سارے بھرا بھائی جان، جیہڑے دوست احباب تشریف رکھدے ہن، اے بھرا دی خوشی شامل ہونا ہے، اپنے ہوٹھاں نوں تکلیف دیونی ہے۔ سائیں بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے، اور پٹ گھتنا ایہو جہا لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے، تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں۔ واصف بھرا شفقت بھوجوانا، صحیح توجہ کرنی ہے۔ سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت، بھائی جان، جداں وقت آزمائش دا آوے، او جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا جاوے۔ جی سلامت رہو، بسم اللہ۔ جیندے وسدے رہو جی بھائی جان۔ جی بسم اللہ، اللہ سلامت رکھے جی۔ بسم اللہ حضور، بہت شکریہ، اللہ سلامت رکھے۔ سائیں، ہک ہور دوہڑا تساں بھراواں دی نذر کہ سر نپدے کداں پہاڑاں نوں، بندہ جوش وچ گل کر باہندا ہے۔ ہن میرا مشاعرہ بن گیا، ہن تاں ساؤنڈ والے وی داد دیندے بیٹھے نیں۔ بسم اللہ۔ اللہ سلامت رکھے میرے ویر بھٹی صاحب نوں۔ سائیں سر نپدن، سامنے والے بھرا سر نپدن، بھائی جان صوفی صاحب، اے جیہڑا میرا بھرا ہتھ بدھی بیٹھا ہے، بھرا دی شادی تے انج نہیں باہنا بھئی لپے آتی ہے دعا بن کے تمنا میری۔ چہرے تے مسکراہٹ ہونی چاہیدی ہے۔ سائیں توجہ کرنی ہے کہ سر نپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش وچ گل کر باہندا ہے۔ او پڑ لگن پچھانن ہو ویندن، پورا کون معیار تے لاہندا ہے۔ بلوچ صاحبان توجہ کرنی ہے۔ سائیں کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، جداں گاہ، بسم اللہ جی، بہت شکریہ، بہت نوازش۔ کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، جداں گاہ آزمائش دا گاندا ہے، او چنگے خون دا ہووے سونہہ رب دی، بیلی ہک وی بہوں ہوراں دا۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ ہن تھوڑے رکھ کے ڈھیر چا نہ لئیں باہو منورے۔ جی رکھے، بسم اللہ۔ اللہ سلامت رکھے بھائی جان۔ مہر قاسم کالوانہ صاحب، میرا وڈا بھرا، میرا فخر۔ تیرا چہرہ سامنے آوے تے مینوں شاعری یاد آندی رہندی ہے۔ تے ہک نظم یاد آئی ہے بھائی جان۔ حضور، مہر تنظیم نارے صاحب، میں اپنے بچپن دی ابتدا وچ کسے توں لفظ شراب سنیا۔ خان مسیر، میں اپنے بچپن دی ابتدا وچ، بسم اللہ حضور، بلوچ صاحبان، میں اپنے بچپن دی ابتدا وچ کسے توں لفظ شراب سنیا۔ بڑی خراب اے چیز لوگو، میں مولوی دا خطاب سنیا۔ بسم اللہ، بہت شکریہ منور بھائی، جیندے وسدے رہو۔ بڑی خراب اے چیز لوگو، میں مولوی دا خطاب سنیا، شراب ورگی سوغات کائی نہیں۔ میں ہک شرابی دا قول سنیا، شراب خانے دا مستی بھریا، عجیب تر ہے ماحول سنیا۔ جے اکھیں نوٹاں تاں ذہن بھٹکے، شراب خانے دے خواب ویکھاں، جے اکھیں کھولاں تاں شوق ابھرے، کدی تاں میں وی شراب ویکھاں۔ شباب چڑھیا، شراب ڈٹھی، منور بھائی، شباب چڑھیا، شراب ڈٹھی، شراب پیون تے تل گیوسے۔ شرابی آسے، شراب پی کے شرابی اکھیں تے ڈل گئے۔ سیالوی صاحب، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ سلامت رکھے میرے ویراں نوں۔ شرابی آسے، شراب پی کے شرابی اکھیں تے ڈل گیوسے۔ کیویں؟ تے مڑ ہویا کی؟ خمار بھریاں شریر نظراں عجیب مستی دے نال ڈٹھا۔ ستیانے مکھیانے والے تے صاحب کوڑیاں والے، میرے واسطے دوویں گھر ہن، دوویں برابر ہن۔ بھائی واصف، توجہ کرنی ہے کہ خمار بھریاں شریر نظراں عجیب مستی دے نال ڈٹھا۔ جگر تے چلیا نگاہ دا خنجر، جہان بسمل دا حال ڈٹھا۔ بسم اللہ۔ شاعری سمجھن والے بھرا، سائیں جگر تے چلیا نگاہ دا خنجر، جہان بسمل دا حال ڈٹھا۔ نہ مار تھاں تے، خدا دے ناں تے۔ اللہ سلامت رکھے جی۔ نہ مار تھاں تے، خدا دے ناں تے، کریندے فریاد رہ گیوسے۔ ریاض گواس، کریندے فریاد رہ گیوسے۔ او نشہ محبت دا ایندا چڑھیا، بغیر پیون توں ڈھہ گیوسے۔ بسم اللہ۔ نشہ محبت دا ایندا چڑھیا، بغیر پیون توں۔ بسم اللہ جی۔ او سارا خان دے پتر جیندے رہن۔ بسم اللہ۔ سائیں بغیر پیتے توں ڈھہ گیوسے۔ شرابی اکھیاں چوں جام پی کے انوکھا دل نوں سکون آیا۔ شراب خانے نوں کنڈ چا کیتی تے بہہ کے پیون دا ناں نہ چایا۔ کیوں؟ نشیلے نیناں دی ہکے جھلکی وکھا نظارے کروڑ چھوڑے، او سرائیاں چا کے وگائیاں عاقب تے جام شیشے دے تروڑ چھوڑے۔ بسم اللہ، جیندے وسدے رہو۔ ہن بھائی جان، دو ترائے تلی واٹویں دوہڑے تے مڑ مار قاسم تے تسی تے اسی۔ مونا والا وی جی سنا دیساں، میں نوکری دیساں۔ ایڈی پرانی فرمائش باؤ، میں کوشش کریساں، کیونکہ اتھے پرانے سنوائیے بیٹھے۔ میرا وی بھرا رحمت اللہ مسافر جنہاں بندے دا ناں لیندا رہیا ہے نا، ہاں ہاں، چنگا کیتا ای باؤ۔ سائیں، دوہڑا جناب دی نوکری چ پیش کریندا پیاں کہ کوئی دور آہی، اسی وی خاص ہاسے۔ جیندی پسند ہے اس دی، بسم اللہ۔ اللہ سلامت رکھے میرے بھرا نوں۔ سائیں، ہک دور آہی، بھائی جان، اللہ سلامت رکھے ویراں نوں۔ ہک دور آہی، اسی وی خاص ہاسے۔ قمر گواں صاحب، جوانی توں چن تے وکھری کائی نہیں ہے، جھوٹا لذت دا ہر تے۔ ہک دور آہی، بھائی ریاض، ہک دور آہی، اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ او ساڈے مل دی کہیں نوں بھل کائی ناہی، بے دام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ تے منور بھرا، سامنے والے بھرا، سائیں توجہ کرنی ہے۔ بسم اللہ جی، ماں ریاض گواں صاحب، میں مڈھوں لا، میں مڈھوں لا، بسم اللہ۔ بھائی قمر، جوانی توں چن تے وکھری کائی نہیں، اے جھوٹا لذت دا ہر تے آندا اے۔ ہک دور آہی، اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ او ساڈے مل دی کہیں نوں بھل کائی نہیں، بے دام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ واصف بھرا، اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی، پہلے رام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ او دھنگی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی، مڑ چھوڑ۔ میں نوکری، جی بسم اللہ۔ بسم اللہ، میرے بھرا دا حکم ہے، میرے مسیر دا، بھائی خان محمد مستری صاحب دا، کہ ہک دور آہی، بلکہ مینوں اتھوں ہک نا خان مسیر، ہک ہور دور یاد آیا ہے۔ انجی ہلکی ہلکی تاڑی مارنی ہے، ڈھیر نہیں، تھکنا نہیں، ایویں نکی نکی تاڑی۔ جنہاں دے ہتھ آزاد ہن، سارے نہیں پیا دا۔ بسم اللہ، کیونکہ بھرا دی خوشی ہے تے تساں بھراواں رل کے اس دا ماحول بناونا ہے۔ منور بھائی، میڈو ویکھے نہ لا۔ کوئی دور آہی، پوری پوری رات خدا دی میری سک دی پینگھ جھٹاوے۔ بسم اللہ، صدا سلام۔